عفان رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں حضرت عثمان بن عفان دے کولوں سنیا میں عثمان والوں روایت کر دینے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 3 دفعہ فجر دی نماز تو بعد 3 دفعہ مغرب دی نماز تو بعد اے پڑھ لیندا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم آقا فرماندے نے او بندہ اللہ نظر بد تو بھی محفوظ کر دینا ہے اللہ جادو تو بھی محفوظ کر دینا ہے اللہ پاک اس بندے نو کوئی بھی بیماری او دے قریب نہیں جے آن دینا اینا روایت بیان کیتی ہے نا تے اپنے شاگرداں دے اندر بیان کیتی ہے ایک شاگرد کھڑا ہو کے آمدہ استاد محترم تسی آمدے ہو بیماری کوئی نہیں لگ سکتی اے توانو فالج دا اٹیک ہویا ہوئے اور فرماندے نے اللہ دی قسم ہے جس دن بیماری آئی اس دن میں دعا پڑھنی بھول گیا سا اور نوجوانوں اے جڑے صبح شام دے اذکار نے اینا دے اندر اے دعا بھی شامل بسم اللہ الذی لا یضر مع اسمہ اے اذکار تو دوری دی وجہ تو اے بیماریاں ساڈے تے مسلط ہو چکیاں نے میرے پاک پیغمبر فرماندے نے اللہ نے اس دعا دے اندر بڑی برکت رکھی ہوئی ہے نا اللہ دے پیغمبر نے چھٹا علاج فرمایا شہد دے اندر اللہ پاک نے بڑی شفا رکھی ہوئی ہے نا میرے آقا دے کول کون والا آیا آکے آمدہ سونیا میرے بھائی دا میرے چھوٹے بھائی دا پیٹ خراب ہو چکے آوے فرمایا انہوں شہد کھلایا جاوے اور جدو شہد کھلایا تے پھر آیا آمدہ زیادہ خراب ہو گیا وے پھر آقا فرماندے نے شہد کھلاؤنا پھر آیا تے آمدہ سونیا اور زیادہ خراب ہو چکے آوے میرے پاک پیغمبر فرماندے نے رب دے حبیب علیہ السلام نے فرمایا آکھیا سنیا دے آکھیا صادق اللہ و قذبا بدنو اخیگا آقا فرماندے نے تیرے بھائی دے پیٹ اندر مسئلہ ہو سکدا وے قرآن اندر اختلاف نہیں ہو سکدا دوبارہ جا کے کھلانا تیسری مرتبہ کھلایا وے اللہ نے اس بچے نو شفاواں عطا کر دیتیاں نے اور لوگوں اے شہد شفا وے اور میرے آقا فرماندے نے جیڑا بندہ صبح ویلے پڑھ دے سورۃ فاتحہ الحمدللہ رب العالمین 3 دفعہ پڑھ لیندا وے اللہ اس بندے نو تمام ازمائشاں تو دور کر دیندا دے حضرت ابو سعید خدری سفر تے جا رہے نے رستے دے اندر سنے ہم دے داراؤ رستے دے اندر ایک بادشاہ دے دربار تے گئے نے آکھے آسی مسافرہ تھوڑا جے کھانا دیو نا اور جڑا بندہ مسافر ہوندا رے او دی زندگی بھی بڑی عجیب ہویا کر دیجے اللہ پاک نے کئی بندیاں دیاں ڈیوٹیاں ہی لگا دیتیاں نے سفران دے اندر تبلیغ دا کام سفران دے اندر دعا کرنا اللہ پاکستان دے اندر جتھے جتھے ساڑے علماء سفر کر دینے اللہ سارے ہم دی حفاظت فرما لوے اللہ پاک والوں ازمائشاں بڑے بڑے بندیاں تے آیا کر دیاں نے سفر میرے آقا فرمان دینے سفر جیڑا میں ایک عذاب دے ٹکریاں جو ایک ٹکراوے اللہ